ہر شریعت آدھی ہے جلے تو مرد کما کے آوے نا اپنی کمات دے ترائی حصے کر سارا کو نہیں والی دے ترائی حصے کر کیڑے کیڑے اور میں ایک پیو ماں کو دے یہ جڑے سیر کہنی میں ہلیں دے بیٹھے تو تھا میرے خیال دے میں پکے مرید ہی وے ایک پیو ماں کو دے ایک فقیران کو دے ایک اپنی آل اولاد کو دے اگو بندہ پیا تے کماما میں دیواں پیو ماں کو تے جلے پیو ماں جوان آئی تے کو کہیں پالے چندے تے پلا میں گھانٹے تے پلا میں امدادے تے پلا میں تے کو ہوں پالے آج تو جوان ہے او بڑھے پیالا ہے ہن تو ہونا کو خدا دی قسم سارے چوہر ڈھیر سارے یہ جو نا بکار تھی چکن گھنانن پیو ماں کو لکھ دے نہیں پیو ماں کو ڈان دے نہیں پیو ماں کو دین دے نہیں حیا کر نہیں دینا نا پیو ماں کو ایک بات میں سید یاد رکھیں تیری اولاد جمنی تہیوی کارز اج دوی میں تو ایندے نال کرے تھے کل کو تیری اولاد ایندے کو لی دیا دی کرے تھے سرے کے جیڑا کو جو بحیث ہو وہ کچھ کوشش کرو میرا تجربہ میں تو کو دسے نا تو ساں اندے تک عمل کر سب کچھ گھرنا ہی نہ کو چلو اس تھاؤں وال چاہ دے اڈے چلو جتنا کچھ دے ہونا چاہتے اللہ دی قسم رزق مکسی کہنا برکت وستی کھڑی ہو سی رحمت مکسی تا مکسی کھٹ سی کہنا ہی وجہ واسطے تارے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے فرمایا اون دے نال نکاح کرو جیڑی 5 وقت نماز پڑھتی ہو وحسنت فرجہ ہو آؤ دوجھی نشانی دے ماں آؤ دوجھی علامت رساما وحسنت فرجہ ہو اون دے نال نکاح کرو جیڑی اپنی عزت دی حفاظت کرے سبحان اللہ اللہ ساڑے گھوٹاں دی حفاظت فرماوے اللہ ساڑے علماء دی بھی حفاظت فرماوے اے ہوندے وے ادب اور ایہا ساکوں تعلیم مذہب دیں دے دین دیں دے اسلام دیں دے ساکوں محمد دا فرمان دیں دے گھوٹاں دی عزت ہے دولہاں دی عزت ہے اے زندگی دا اے او لمحہ ہوندے جڑا بندہ پوری زندگی ہی لمحے دی انتظار ہے چاہتا مگر